بعد آیا دب پوچھے آجے نبی دے دوترے کلو حسن کلو پوچھو ایک دن سیدہ فاطمہ تو زہرا کھانا کھا رہی نے امام حسن بھی بیٹھے نے امام حسین بھی بیٹھے نے حسین ماں دینا لکمے تروڑ کے کھا رہے حسن نہیں کھاندے اما جی نے ایک دن ویکھیا اما جی نے 2 دن ویکھیا اما جی نے 3 دن ویکھیا ایک دن حسن نو کہن لگیاں سیدہ زہرا پاک حسن پترا حسین میرے نال کھانا کھاندا ہے تسی کیوں نہیں کھاندے ادو امام حسن نے فرمایا کہ دی اما میرا دل کردا ہے کہ میں بھی تھوڑے نال کھانا کھاواں پتہ نہیں کیوں نہیں کھاندا اے حسن پترا وجہ کی ہے اے اما جی وجہ ایوے تسی کھانا تروڑ دے ہوو لکمہ لیندے ہوو او لکمہ تھوڑا دل کردہ ہوئے او لکمہ میں تروڑاواں میں بھی بے ادبی سمجھنا وا تے عاشق دی بارگاہ دے قلم اٹھا کے کہنے عظمت آلِ نبی بھول نہ جانا لوگو عظمت عظمتاں کی سنا ماں بولو بولو عظمتاں کی سنا ماں دیاں تار دین دیاں نے دعاواں ساڈا ایمان اعتقاد ہے کہ یقین کرو جنہاں دے پیچھے ماں باپ دیا دعاواں ہون اللہ انہاں نوں بلندیاں عطا فرماندا ہے تار دیندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں یا اللہ پڑھن دی توفیق عطا فرما تار دیندیاں نے دعاواں ماں دیاں رو پے پیارے نبی مصطفیٰ رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں بولو یاد جد آیا وفاواں ماں دیاں بولو تارے دیندیاں نے دعاواں ماں دیاں اور دیکھو آج بھی اور پہلا بھی ماں ہر لحاظ نہ پھر ماں ہی ہے نا جنہ درد او سہندی ہے ہر لحاظ نال اس عقیدت نو شاعر نے بیان کیتا ہے کہ او راتی نہ لیٹ آندا ہے اس تصور تخیل دی دنیا چن شاعر کہندا ہے محبت سبحان اللہ کھو لال پیارا جدے تک نہیں گھر آودا رین بوہے تے نگاواں ماں دیاں جی رین بوہے تے نگاواں ماں دیاں بولو تارے دیندیاں نے دعاواں ماں دیاں تارے دیندیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں
بارگاہ عالیہ دندن ہدیہ درود و سلام دا گل ہے عقیدت و محبت الفت پیش کن تو بعد واجب الاحترام بزرگ و دوستوں آج دا اکٹھ اسال ثواب دی محفل ختم کل دسواں شریف محتر المقام بھائی محمد عبد الخالق لیک صاحب انہ دی زوجہ محترمہ محمد واجد محمد فیصل محمد کاشف انہ دی والدہ مرحومہ دے اسال ثواب سے اللہ رب العالمین مالک کائنات خالق کائنات نبی دی ظلف دا صدقہ اللہ تعالیٰ انہ بچیاں دے والدہ دے صغیرہ کبیرہ گناہوں معاف فرمائے ختم پاک دی محفل پاک اللہ تعالیٰ اس محفل پاک دے صدقے مائی سبا نو کرور کویا الہی جنت عطا فرمائے ایک وری آکھو سارے آمین کیونکہ دعا دا طلبگار مہمیاں تسی بھی ہو دعا میں نوی لوڑے تو نوی لوڑے اللہ رب العالمین اس محفل دا صدقہ ختم پاک دا صدقہ ذکر پاک دا صدقہ مالک انہ دی قبر دے کروڑ ہاتھ برکتاں تے رحمتاں دا نزول فرمائے اللہ تعالیٰ آن آلیاں بزرگانوں جنہیں عزیز کربا بیلی دوست دور و نزی چل کر آئے اللہ برکت عظیم عطا فرمائے اپنی محبت تے الفت دا ثبوت دین دے ہویاں جڑا محفل پاک چ بیٹھا ہے او دی حاضری دا ثبوت انج بنے گا باواز بلند آکے سبحان اللہ دیکھو جی اسال ثواب ہے جنہ پڑھنا ہے وہ اسال ثواب ہو جانا ہے ایک وری محبت نہ کو سبحان اللہ کچھ بولو سبحان اللہ قرآن کریم برہان رشید دی ایک آیہ کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے اللہ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ کریم نے فرمایا بجز عبادت اپنے خالق کائنات مالک کائنات دی کریا جے وَبِالْوَالِدَيْنِ احسانا تے والدین نال حسن سلوک کریا جے والدین او ہستی ہے ماں باپ او ہستی ہے جڑی اپنے بچیاں نال بے لوس محبت کر دی میرا کسی نال تعلق ہے نا کیوں جی بیک صاحب میرا کسی نال تعلق ہے محبت آلہ تعلق ہے نسبت آلہ تعلق ہے تے میں ادھے نال پیار اسے نسبت نال کرانگا اسے تعلق نہ کرانگا اسے تعلق نہ ادھا خیال کرانگا میں اممہ دے اببا کو پوچھی لیا بابا جی ذرا میرے نال جڑا پیار کر دے کوئی تعلق دی وجہ نال فرمایا نہیں تینوں تے اپنا خون پلایا ہے تینوں تے جوان کیتا ہے تے دعا اے منگی مولا جوانی پتر چڑھدا روے تے بابا خوش ہوندا ہے جوانی پتر چڑھدا ہوئے تے ماں ہی خوش ہو جانی اے ماں باپ دنیا کائنات چ واحد ہسی ہے جڑی تواڈے نال اور میرے نال کیونکہ ہر دے والدین نے اے اپنے بچیاں نال بے لوس کوئی نہیں منگدے اے جڑے وڈیرے بیٹھے نے میں تھوڑا نا ایک تمہیدن ایک دو بات کو سمجھا کے اگے ٹروں گا اے جڑے بزرگ میرے سامنے بیٹھے نے میں نہ بزرگاں کو سوال کر کے پوچھا تے یہ کہندے حافظ جی یقین کرو پتر جدوں بھی ماں باپ دا کوئی تذکرہ چھیڑدا ہے نا ذکر چھیڑدا ہے تے اکھیاں بھی روندیاں نے تے دل بھی روندا تے کدی اج اللہ کوٹھی دیتی ہے اللہ گڈی بھی دیتی ہے اللہ عزت شہرت بھی عطا فرمائی ہے اے پنڈ وچ بڑی بلے بلے بن گئی ہے لوگ برادری قبیلے بڑی عزت کردے نے اج کدی اماں ہوندی نا تے اماں میری کوٹھی تے گڈی نوں ویکھ کے کہنا واہ پترا اللہ نے تینوں اینا نوازیا تے پتہ چلیا ماں باپ پتر دی اس عروج نو ویکھ کے بھی خوش ہوندے پتر کمائی کر کے لے آئے ماں باپ تاں بھی خوش ہوندے نے انہاں اکھیاں تو صدقے جاواں جڑے ماں باپ دی عظمت جو رو لیندیاں نے اکھیاں نام ہو جاندیاں نے تے میرا انداز ہے میں انداز نہ اپنا یہ کہنا جس عمر چ بھی ٹر جے نا انہوں اپنا باپ ہی یاد آندا ہے اپنی ماں ہی یاد آندی ہے وہ کسے نو نہیں روندا وہ اپنے ماپیاں نو روندا ہے تے جو حسینے تے ہاتھ رکھو ہاں تے جنہ دے چلے گئے نے اے تذکرہ تے میں عبدالخالق صاحب دی زوجہ دا کرما سے سال سوا سے بیٹھا ہاں اور واجد تے فیصل تے کاشف دی والدہ واسے دعا واسے آیا ہاں اے تے انہاں واسے دعا دا سلسلہ تے جدو اس بابے کو پوچھا بابا تو کیوں رونا ہے انہوں نے کہا حافظ جی تذکرہ تسی کسی ہور دا کر دیو اماں میں نو اپنے چیتے آ رہی ہے واحد اے رشتہ ہے ماں دا تے ایک باپ دا جڑی اپنی اولاد نہ بے پناہ محبت کر دیئے تے تساں ویکھیا پنڈ والے ہو کہ جنہ بھی اپنے ماں باپ دی عزت کیتی ہے اللہ کریم نے انہاں نو عزتاں دے تاج عطا فرمائے نے اللہ انہاں دی کنڈ نہیں لگن دیتی ہے نمازی ہونا بڑی بات ہے اللہ دی عبادت کرنا بڑی بات ہے اور اللہ دا کرم ہے جنہا بندہ نمازی ہے میں نا ماں باپ دا تابعدار ہونا بڑی بات ہے کہ آندھنے عبادت بھی بڑی جلدی قبول ہو جاندی ہے جو ماں باپ دی دعاواں لے کے ٹرنے ہیں
ذرا محبت نال بولو ہاں سبحان اللہ۔ اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ میرے کو دامن چ گنجائش نہیں کہ میں تمہیدن بات عرض کراں، تھوڑے منٹ نے تھوڑیاں باتاں نہیں کرنی ہیں، ایک دو ہی بات کرنی ہے تاکہ وال گل بن جائے۔ اچھی بولو سبحان اللہ۔ جڑا اس سالے سوا واس آیا یا اللہ جنہیں آئے بیٹھے نے نبی دی محفل دا صدقہ، اس ذکر دا صدقہ سب دیاں جوڑیاں نو معمور فرما دے، جنہاں دے ٹوٹ کے مالک اس محفل دا صدقہ کامل بخش فرما۔ اچھی بولو سبحان اللہ۔ میں قرآن پڑھاں گا، اپنے سینے نو ٹھار لئیے کہ رب ذوالجلال دے کلام تو آؤ قرآن پڑھیے۔ اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا۔ اللہ کریم نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا اے بندیا اپنے اللہ دی عبادت کری جا، سجدہ اپنے خالق کائنات کرنا ہے جڑا تیرا مالک کائنات ہے، جنہیں تینوں زندگیاں عطا فرمائیاں نے، جنہوں تینوں کائنات اندر جنہیں تینوں بھیجے آئے، ماں دے شکم دے اندر جنہیں صورتاں بنائیاں نے، جنہیں تیرے مالک کائنات تینوں پیدا فرمایا ہے۔ آؤ میں اس مقام وال جانا چاہنا ہاں۔ اللہ نے اپنی گل کیتی ہے نال اپنے تو بعد اونا دے ماں پیو دی گل کیتی ہے، میرے ماں پیو دی گل کیتی ہے۔ اللہ فرمایا ماں باپ دی عزت کری جا، ماں باپ دا ادب کری جا، رات ستیاں بھی گزر جائے گی، رات سو جائے گا، سویرے اٹھے گا، ماں دے قدم چوم لئی، پیو دا متھا جا کے چوم لئی، اللہ کریم تینوں ثواب عطا فرمائے گا۔ اللہ کریم نے محبوب نے فرمایا صحابہ جی سونیا فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے فرمایا صحابہ جڑے ماں دے چہرے نو ویندا ہے پیار نال، بابا جی دے چہرے نو ویندا ہے پیار نال، باپ دا چہرہ ویندا ہے پیار نال، انہوں اللہ کنا کو ثواب عطا فرمائے گا۔ کمری والے آقا نے فرمایا صحابہ جڑا ایک واری ویکھے اللہ حج تے عمریاں دا ثواب عطا فرماندا ہے، ایک حج تے عمریاں دا ثواب عطا فرماندا ہے۔ سونیا میں صبح بھی ویکھاں گا، میں شام بھی ویکھاں گا، اے چٹی داڑھی والے بابے ذرا غور توجہ دا مقام چاہیدا ہے۔ وہ صبح اٹھ کے نوجوان ماں دی زیارت کرے گا، بابا جی دی زیارت کرے گا، ماں دا چہرہ انور ویکھے گا، باپ دا چہرہ انور ویکھے گا، سونے اللہ ثواب کنا عطا فرمائے گا۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اللہ انہوں حج تے عمرہ دا ثواب عطا فرماوے گا، اللہ انہوں حج تے عمرہ دا ثواب دیندا ہے جڑا انہاں بابیاں دی زیارت کردا، ماں جی دی زیارت کردا وہ مول نہیں لگدا۔ اجاؤ اجرے ہون کرما لے نصیبہ لے بختان لے حج کر کے آئے نا، انہاں کو پوچھو تو صحیح نا بھئی حاجی کر کے آئے ہو، بیت اللہ دا طواف کر کے آئے ہو، صفا مروہ تے گئے ہو، مدینے بھی گئے ہو، ذرا اے دسیا جے کو سعودیہ والے کو سرٹیفکیٹ دیندے نے، وہاں نا جی سلطانی پترہ سرٹیفکیٹ کتے دینا ہے، اسی کر رہے ہیں او جانے او دی مرضی جانے۔ تے میرے نبی دی زبان چنا گارنٹی لے لیے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کعبے جائیں پتہ نہیں تیرا حج قبول ہوئے کہ نہ ہوئے، محمد کو گارنٹی لے لے، ماں باپ دا چہرہ ویکھیا کر، اللہ حج تے عمریاں دا ثواب عطا فرمائے گا۔ اے چڑکاں واسطے نہیں، انہاں دی زیارت کری دی ہے، انہاں نو اکھاں نہیں کڈی دیاں، انہاں نو زیارت کریے تے اللہ حج تے عمریاں دا ثواب دیندا ہے۔ میں نوجوان ملت دے نوجواناں واسطے کے سبق دی بات کرن لگا، ماں باپ نو ویندیاں حج تے عمریاں دا ثواب ملدا ہے تے او وی او عمرے او حج جڑا میرے مالک دی بارگاہ چ قبول ہی قبول ہے۔
اے جڑا کر کے آئے ہیں اے نے گرنڈی کو نہیں کر آئے ہیں سونے دا مقام ویکھ کے آئے ہیں اوتھے زیارت ہر زیارت کر کے آئے ہیں اسی طواف کعبہ بھی کر کے آئے ہیں او تو میرے نبی دا دریا رحمت جوش آیا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا صحابہ اس بندے دا کی حال ہوئے گا جڑا صبح بھی اماں نو ویندا ہے رات بھی اماں نو ویندا ہے تے کملی والا کتنا کہ ثواب دیندا ہے اللہ فرمایا اللہ مقبول حج دے عمریاں دا ثواب عطا فرماتا ہے او حدیث رسول دا مطالعہ کر لیے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم بچپن دا عالم میرے مصطفیٰ دی اماں آمینہ کائنات آمینہ سلام اللہ تعالیٰ علیہ چھوٹی جی میرے مصطفیٰ دی عمر پاکے تے حضور نہ مدینے گئے اپنی مانل جدو حضور دی والدہ امین کائنات آمینہ دا وصال ہویا او آخری ویلا سی کریم دا وہی نبیان دا ادھر توجہ مہربانی بچے نے ایک بندہ اٹھا کے بٹھا باقی مہربانی کرو میری محنت ضائع نہ کرو جی میں ایک دو بات عرض کرنی ہے محبت نہ سبحان اللہ کو سجے کھبے نہیں ویکھی دا محفل چ بئیے تے جنہ دا ذکر ہوندا اس ذکر نو صرف سنی دا دوجے دی گل نہیں سنی دی کہ دنیا دار بھی ایتھے آ کے دنیا داری نہیں مک جانی ہے تے ایتھے آ کے دنیا داری وچ آ جانی ہے تے اساں لینا کی ہے ذرا اپنی عقیدت دا ثبوت دیو ہم بولا سبحان اللہ حالے بھی بندے نہیں بولے او میرے کو ٹائم نہیں میں گلاں بہتیاں سننیاں جے تو بولو سبحان اللہ ایک بار پھر ہو جائے سبحان اللہ وہ جس ویلے نا مقام ابواسی مصطفیٰ اپنی اماں دے نال نا امین کائناتن حضور ٹرے ٹرے آئے نا اس پہاڑ دی چوٹی چاہے جنہوں مقام ابوا چوٹی کیا جاندہ ہے اس پہاڑی تے میرے کریم آقا دی والدہ امین کائنات آمینہ اماں آمنہ سلام اللہ تعالیٰ علیہ بخار شدت دا آ گیا تے نبیاں دا نبی چھوٹی جی عمر دعا کرے کرو چھوٹی عمر والدین نہ جان ایتے روگاں وچو روگ ہے ڈاڈا جس دا نا غریبی کنڈ ولا کے ٹر جاندے نے رشتہ دار قریبی وہ تے پوچھیا کرو جس دا کوئی جگر پارا کائنات چو جاوے نا تے پھر او پتر کندہ نہ لگ کے روندے نے لوکاں نو ٹکرا مار مار کے روندے نے کہ لوگوں میرا دا سارا جہان ہی اجڑ گیا انج لگدا ہے اماں ویڑے نظری نہیں نہ ہوندی تے میرا مصطفیٰ بچپن دا عالم میں نبی کریم علیہ السلام نے جو دیکھا اماں بے ہوشی دے عالم دے اندر بے ہوشی دے غشی دے دوڑے آ رہے تے مصطفیٰ نے نا اپنی ماں دا سر انور ماما نو چڑکی دا نہیں ماما نو اکھا نہیں کڑی دیاں اوہ اماں نو ویکھے دا اللہ حاج عمریاں دا ثواب دیندہ ہے نبی کریم نے اپنی ماں دا چہرے انور سر انور گودی چلیا تے مصطفیٰ زلفاں چے ہاتھ پھیر دا بیا تے نال ایمن جنہ دا نائے برکت بی بی او حضور دی خاندانی لونڈی تے غلامہ ویندی پئیے کہ نبی کریم دا بچپن ہے تے مصطفیٰ اپنی ماں دے سر انور چے ہاتھ پہ پھیر دینے انگلیاں پہ پھیر دینے نالے آندے نے اماں اکھاں کھولو ماں تو اڈا محمد تو انہوں بلا رہے ہیں تے انہی دیر بار بار کئی آ رہے تے محمد دیاں اکھیاں وسیاں جدو نبی کریم روئے نا تے ایمن کہندی ہے نا میں سامنے بے کے میں بھی رو پئی واہ مدینے دے والیہ چھوٹی جی عمر ہے ماں اکھیاں نہیں کھول دی اے میں نا درد ہوئے تے آہیں نکل دی کوئی رہندہ جر کے آ سجنا دیاں گلہ کریے تے مو غیران بل کر کے اندر میں کریم نے ویکھے تے میرے کل بھی ریانہ گیا میں حضور نے ویکھے سونے لجبالا خاموش ہو چپ کر جا میں تیرے کولا میں غلامہ توڑے کولا روندے کیوں ہو اکھے میری ماں آمینہ اکھاں نہیں کھول دیاں نبی کریم علیہ السلام دے اس تصور رونا وہ میرے آقا دے اس غلام نے کھڑی شریف دا تاجدار عارف کھڑی شریف میاں محمد بخش رحمت اللہ علیہ ترجمانی کی تھی تسی بولو سبحان اللہ سنانا دیوانا انج نہیں بولو بھائی سبحان اللہ اچھی بولو میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا کھڑی دا تاجدار بولیا کھڑی دا تاجدار فرمایا باغان دے اندر ہے ہری جلے توتا اڑدا ڈالی او جنہ بگا دے مر جان مالی پھر رب اونا داوالی ایمن نے ویکھے نبیان دا سلطان اپنی اممہ دا سر انور گودی چلے گئے ہاتھ پھیری آرے اکھیاں جو اتھرو وگارے اممہ
اکھیاں کھولے آ جائے مصطفیٰ بار بار کہندے نے ماں اکھیاں کھولے آ جائے مصطفیٰ دی امی نو غشید دورے آ رہے غشید بخار دی وجہ نال دورے آ رہے نبیاں دا نبی رو پہ اکھیاں چو نیر وگی آ رہے تے مصطفیٰ دی امی نے اکھیاں کھول کے ایمن نو اکھے ہے نی ایمن یاد رکھی جرا دنیا کائنات چ آیا ہے انہیں ایک نہ ایک دن مرنا ہے جرا دنیا چ آیا ہے انہیں دنیا تو جانا ہی جانا ہے ہر نوی چیز نے پرانا ہو جانا ہے جڑا آیا ہے انہیں مٹ جانا ہے جڑا آیا ہے انہیں مک جانا ہے دیوں میں امن ہے میں مر کے بھی نہیں مرنا میں دنیا چ جاواں گی تے میں مر کے بھی نہیں مرنا میرا ذکر باقی رہے گا ایمن نے سیدہ آمنہ دے آگے گا کھڑکھڑیاں ہو گئیاں اماں جی کیویں مک نہیں سکدیاں کنے وا باقی رہنا جے کیویں ذکر باقی رہے گا آپ نے فرمایا ایڈا پاک پتر کائنات نو دے کے چلیاں جدوں تک ایدا ذکر باقی رہے گا منبراں چ ایدا ذکر رہے گا محراب چ ایدا ذکر رہے گا گلی گلی لوکی اینو یاد کرن دے ایدے تے درود و سلام پڑھن دے ایدے نال محبت کرن دے بے آمینہ قبر چ بھی ٹر جاواں گی اوتھے ذکر میرا باقی رہے گا میں مر کے نہیں مرنا دعا کریا کرو چھوٹی عمر چ ماں باپ نہ ٹر جان جنہاں دے ماں پیو دنیا تو ٹر جاندے نے انہاں والاں نو اساں ویکھے ہے اونوں قرآن نال لگ کے روندے نے او دیواراں نال لگ کے روندے نے تے میاں صاحب نے فرمایا باپ مرے سر ننگا ہووے ویر مرل کنڈ خالی ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی تے باغاں دے اندر او ہریل توتا اڑدا ڈالی ڈالی جلا باغاں دے عمر جان مالی پھر اللہ اونا دا والی آمنہ دیا نبی کریم نو ویکھے آئے مصطفیٰ دیا اکھیاں وسیاں نے مصطفیٰ نے سر انور گودی چلے آئے اندر مصطفیٰ دی امی نو مصطفیٰ فرماندے نے اماں اکھیاں کھول پتر بلا رہے آئے آخری میرا ہچکی دا ویلا آ گیا نبی کریم دی اماں دا وصال ہو گیا جدو دنیا تو وصال کر گئیاں آندیاں نے میں ویکھے اے اللہ دا نبی والی کائنات سلطان الانبیاء ماں دی قبر بنا رہے نے نکے نکے پتھر مصطفیٰ لے کے آ رہے نے مصطفیٰ پتھر رکھ دے بے نے اب وعدے مقام دے میرے نبی نے اپنی ماں دی قبر بنائی ہے ماما والے او ماما دے کولے سے فریاد لے جاندے مویا ماوا والے رو رو آپے چپ کر جان دے میرے مصطفیٰ جوان ہو گئے میرا نبی جدو جوان ہو گیا صحابہ دا جمع غفیر صحابہ فرمان نبی کریم علیہ السلام نماز پڑھا رہے نبی نے عشاء دی نماز پڑھا لئی ناسا ویکھیا نبی دیاں اکھیاں وسی آ رہیاں نے اکھیاں چو نیر وگدے پے نے صحابہ نے عرض کی دی کملی والے بچے قربان کر دینے سونیا جانا قربان کر دینے سونیا تن بندیا جانا دے دینے سونیا ہر چیز تیری ناد قربان کر دینے کملی والے روئے کیوں اج رون دی وجہ کی ہے ادو میرے کریم علیہ السلام نے فرمایا صحابہ اج میری ماں زندہ ہوں دی اج منصب نبوت اللہ نے انہی سن چکی شان عطا فرمائی ہے اج اللہ نے نبیاں دا نبی بنایا ہے اج توڑے ورگے یار میری غلامی بھی کر دینے ابو بکر میرا یار ہے عمر میرا یار ہے عثمان میرا یار ہے علی میرا یار ہے توڑے ورگے غلام میرے نال ہے اج میں چن توڑ لینا وا ڈوبا سورج موڑ لینا وا اج پتھراں کولو کلمے پڑھا لینا وا اج درختاں نو کول بلا لینا وا اج میں ساریاں شاناں اللہ نے مینوں دتیاں نے اج کدی ماں ہوندی
ماں نے مینوں گودی چ لے کے آکھنا سی یا اللہ ایڈا سونا پتر ہے جدوں تک ایویں باقی رہنا ہے کائنات باقی رہنی ہے منبراں تے لوکی اینوں یاد کرن دے محراباں چ اینوں یاد کرن دے محراباں چ اینوں لوکی یاد کرن دے تے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا ماں مرے تھے تھوڑے بولے ہو بولے نہ بولو اچھی بولو ماں مرے تھے او ماں پہ مکے دے تے ویر مرل کنڈ خالی باپ مرے تھے محمد بخشا کون کرے رکھوالی کسے درد دارے نو پوچھیا جاوے نا درد کی ہوندا ہے تو پھر پتہ چلدا ہے میں اپنے ذوق دی بات کرنگا منٹ نے تھوڑے اپنے ذوق نو اگاں لیندے ہویاں ایک دن نا مصطفیٰ ہجرت کر کے مدینے آ گئے سیابان دے نا سن نماز پڑھ کے باہر نکلنا حضور دے نال تے اساں ویکھیا نبی کریم نے یمن ال منہ کیتا تے حضور نے جو یمن ال منہ کیتا نا تے حضور نے اپنے نا قمیض مبارک دے بٹن کھولے نبی نے جو بٹن کھولے نا تے حضور نے ٹھنڈی جی سانس لئی سانس لے کے میرے نبی نے فرمایا صحابہ پتہ ہے ادھر کی ہے سونے اللہ جبالا کی ہے فرما ادھر یمن ہے تو یمن وچ میرا عاشق ہے ادھا مطلب ہے لب مصطفیٰ دا جرا ذکر آوے او عام نہیں ہو سکتا کوئی خاص ہی ہو سکتا ہے ساری زندگی لنگ دے یا اللہ تو راضی ہو جا تو راضی ہو جا اسی آنے ہیں تے پتہ ہے مالک کدی کہہ دیں دا صحابہ نو میرے نبی دے صحاب مصطفیٰ اپنے یارانو کہہ دیں لقد رضی اللہ عن المؤمنین رضی اللہ عنہم وردو عن محبوب یارانو کہہ اے میرے کو تو راضی ہو میں انہوں کو تو راضی ہو جا اگر وہ کہہ دیں یہ میرا ہے تو بات بڑی ہے وہی کہہ دیں یار آپ کہہ دیں مصطفیٰ نے بٹن کھولے تو ٹھنڈیاں ٹھنڈیاں سانساں میرے کریم نے لئیاں عرض کی دی ماہیہ ادھر کی ہے حضور نے فرمایا ادھر ایک یمن ہے یمن میرا ایک عاشق وسد ہے میرا ایک عاشق وسد ہے وہ کوئی ایم این اے نو جانے کوئی ایم پی اے نو جانے تے آندھے نے ایم پی اے مینو جان دا ہے میری ایم پی ایم این نے سلام دا ہے ڈی ایس پی نے میری سلام دا ہے منو اے دسو او جیدہ یار ہی نبیاں دا امام ہوئے او جیدہ ذکر ہی نبیاں دے امام دے لب وچو نکلیا جاوے کنہ کو خاص ہونا ہے کملی والے آ بچے بتیجے آپ تن من مامے چاچے آپ ہر شہر تیری ظلف دے کنڈل تو قربان ایسا کتے محبوبہ او کون ہے جیڑا آیا بھی نہیں تے لب مصطفیٰ دے او دا ذکر ہے فرمایا سونیا وہ ہے کون حضور نے فرمایا میرا ایک عاشق ہے یمن وچ رہندا ہے وہ ٹبیاں دے رہندا ہے اماں دیاں راکھیاں کردا ہے ماں دی سیوا کردا ہے سونیا نا او دا کی ہے میرے نبی نے فرمایا صحابہ او دا نا خواجہ اویس کرنی ہے جدو عاشق سونیا اس ساریاں قربانیاں تے اساں پیش کیتیاں نے جہاد اساں کیتے محبوبہ اساں بچڑے اساں قربان کیتے محبوبہ مشقتاں اساں کیتیاں تے محبوبہ وہ آیا بھی نہیں تے لبے مصطفیٰ دے سونیا او دا ذکر بھی ہے حضور نے فرمایا ایڈا کہ شان والا اینا کہ عظمت والا ہے ماں دے آنکھ لگ کے نا ماں دی سیوا کردا ہے ماں او دی نبی نہیں ہے وہ ماں دیاں راکھیاں کردا ہے رب بھی او دے تے راضی ہے تے رب دا حبیب بھی او دے تے راضی ہے صحابہ نے قلم اٹھایا کملی والے آیا کیوں نہیں بولو سبحان اللہ ہونے ہولے نہیں ہونا اچھی بولنا تو سبحان اللہ عرض کی تھی کملی والے مدینے کیوں نہیں آیا او عاشق جڑا مدینے بھی نہیں آیا مصطفیٰ کون ہے کنیا شانہ والا ہے میرے نبی نے فرمایا دی ماں نبی نے بیمار ہے اپنی ماں دے آنکھیں لگ کے نہیں آؤں ماں دیا خدمتہ کردہ پہ آئے او دی ماں نبی نہیں ہے ماں دی سیوا پہ کردہ ہے ماں دے آنکھیں لگدہ ہے ماں دی خدمتہ کردہ ہے سونے او تے بڑیاں شانہ والا ہے جڑا ایتھے آیا بھی کوئی نہیں تسی فرما رہے ہو
کملی والے اودی نشانی کی ہے حضور نے فرمایا صحابہ اودی نشانی ہے وے اودے جسم تے بیماری آگئی برس دی ایک درم دے بیماری او نشان رہ گیا کرد کیتی کملی والے اودی نشانی ہے وے میرے کریم نے فرمایا ہاں ہاں اودی نشانی ہے وے انہاں کے نشان ہاتھ تے رہ گیا کملی والے ہو نشانی کی ہے میرے نبی نے فرمایا بکریاں چار دائے بکریاں چار دائے او بکریاں چار کے لوکاں دیاں او پیسے لے لیندا ہے بازاروں جا کے کھجوراں لے کے آندا ہے پھر کھجوراں ماں نوں وی دیندا ہے اپنی ماں دیاں خدمتاں کردا ہے اپنی ماں دی سیوا کردا ہے کملی والے او کنیاں کہ عظمتاں والا ہے جنہاں نوں تسی کہہ رہے ہو میرا اویس ہے میرا ویسے تسی ایمانداریاں دسنا جے نبیاں دے نبی دی بارگاہ جے میرے نبی نے فرمایا صحابہ او بڑیاں شانہ والا ہے ماں دیاں خدمتاں دے راکھیاں کردا ہے عرض کیتی سونیا مدینے کیوں نہیں آیا تونوں ملن کیوں نہیں آیا اے ماں نبی نی دی وجہ نال ماں دے کے اوف نہیں کردا ماں دے آنکھیں لگدا رہندا ہے ایک رات کھڑا ہو جاندا اندہ اج قیام دی رات قیام کردا ہے سجود دی واری آندی کنا سجود دی رات اور راتاں جا کے گزاردا ہے دن روزے رکھدا ہے او دا نا خواجہ اویس ایک دن خواجہ اویس کنی رضی اللہ تعالیٰ عنہ بکریاں چار کے شام دے ویلے اپنے گھر آ گئے اماں جی دے قدم پکڑے جدو ماں دے قدم پکڑے ماں مائے پاویں ولی دی ہووے پاویں نبی دی ہووے پاویں کسے مزدور دی ہووے پاویں کسے پیر دی ماں ہووے او دے خواجہ اویس کرنی دی ماں ہے ماں دے قدم پکڑے ماں جی نے کہا ویس خیر ہے اماں جی دل کر دے اپنے نبی نو مل آوا ساواں دا اعتبار کو نہیں اس مدینے جاوا جدے فضاواں بھی مدینے جاندیاں نے جدے ابو بکر بھی جا کے نوکریاں کر دینے جدے عمر فاروق بھی نوکریاں کر دینے جدے عثمان غنی بھی نوکریاں کر دینے جدے مولا مرتضیٰ بھی نوکریاں کر دینے سونے میں مدینے آنا چاہنا وا اماں جی نے کہ پترا میں نبی نہیں نال بیمارا سونیا میں نبی نہیں ویا نالے بیمار ویا تو تے میرا اکلوتا پتر ہے تو میری جند تے میری جان ہے نبی کریم دا عشق عروج تے پہنچیا اماں کی کرا آج دل کر دے گنبد خضرا والے نو ویکھاواں واللیل زلفاں والے نو ویکھاواں والضحیٰ دے مکھڑے والے نو ویکھاواں حامیم دے کنڈلاں والے نو ویکھاواں علم نشرہ دے سینے والے نو ویکھاواں ابو بکر دے آقا نو ویکھاواں عمر دے آقا نو ویکھاواں علی دے آقا نو ویکھاواں عثمان دے آقا نو ویکھاواں اج دل کر دے حسنین کریمین دے نانا جی نو ویکھاواں اج دل کر دے سیدہ زہرا پاک دے بابا نو ویکھاواں اماں جا لین دے ہلے اماں کو اجازت نہیں ملدیاں روند ہی سو جاندے نے دوسرے دن بکریاں چار کے پھر آ گئے عرض کیتی اماں ساواں دا اعتبار کوئی نہیں جدوں مکدی جا رہی میں مدینے جانا چاہنا سونے نو ویکھنا چاہنا اس مدینے نو ویکھنا چاہنا صدا وصدا روے تیرا دوارا آیا بندہ تھی میرے اپنے یہ بھی ساڈا اپنا تھی ساہ نہیں کڈاندے ویکھ لو میں لگیا تساں آکھیا انج چلو سردی نہیں تو انج بیٹھے بزرگوں نہیں کہہ رہا منڈیاں تو میں کہہ سکنا کہ زبان نبی کریم واسے رکھو یہ جوانیاں نو کی کرنا جے نبی واسے اگے نہ ٹھرن ہاں بیک ہونا کنہ کے بیک ہوا کنہ کے پچھے جاواں گے او زبان بنی ہے رب دے رسول واسے انہوں ہلاؤ تے ذکر مصطفیٰ دی چاشنی لو چاشنی لو گے جی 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 انشاءاللہ سبحان اللہ ذرا مل کے آواز آ جائے صدا وصدا روے تیرا دوارا آیا
زبان سونے تیرے صدقے ملی سونے عزت تیرے صدقے ملیاں نے مینوں بلندیاں تیرے صدقے ملیاں نے مینوں منبر دے بیلا تیرے صدقے ملے مینوں اولاداں ملیاں تیرے صدقے ملیاں نے مینوں عروج ملیا تیرے صدقے ملیاں ہے اے کلیم اللہ سلطانی دیاں ساریاں عزتاں سونیا تیری زلف تو قربان نے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے ان غریباں دا گزارا یا میرے کو صدق ابو بکر ورگا نہیں میرے کو عمر والی عدل کوئی نہیں میرے کو حیا عثمان والی نہیں میرے کو شجاع علی والی نہیں میرے کو اوڈیگ خواجہ اویس والی نہیں میری طرف جامی والی نہیں بس ہونے میں کوئی درد خیرات منگنا وا صدا وصدا روے تیرا دوارا یا خواجہ ویس کرنی نے آکے شام میں ماں دے قدم پکڑے اماں جی عشق عروج تے پہنچ گیا آج نبی نو ویکھنا ہے آج نبی نو ویکھنا ہے جالین دے آجے جدو ماں نے انج کر کے عشق ویکھیا ماں نے کلاوا ماریا اکلوتا پتھر خواجہ ویس کرنی ماں نے سینے لایا اور تھوڑی توجہ درکار ہے اس بہار مدینہ میں جشن بہنے والے ہو اظہار تعزیت کرنے والے ہو اپنی محبت لے کے آنے والے ہو خواجہ صاحب دی ماں نے کہ پترا چار پیران دی اجازت ہے چار پیر لگنے نے چار آندیاں لگنے نے اگر نبی مدینے لب بیا نبی گھر وچ لب بے تے مل کے آ جاویں میں نہیں بنیا میں نبی نیا میں مڑکیا میں بیمارا جی اماں جی حکم ہوئے خواجہ صاحب رحمت اللہ علیہ ادھر ٹر پہ ادھر میرے نبی نے ام المومن میں اماں عائشہ صدیقہ عتیقہ رضی اللہ تعالی عنہانو فرمانے عائشہ جی سونیا ایک میرا عاشق یار آئے جی سونیا میرا عاشق آوے میں بار جانا پہ آواں جدو عاشق ایتھے آوے گا عائشہ مینو بلا لیا جے جی سونیا ادھو نبی کریم دا عاشق ٹوریا ماں دا وفادار ٹوریا ماں دا تابعدار ٹوریا ماں دا پیار کرنے والا ٹوریا خواجہ صاحب ٹوریا رے جدو مدینے دے اندر آگے مصطفیٰ دے اقدس دے اندر آگے حضور دریا رحمت جوش ویچے آکے دروازہ کھٹکھٹ آیا اندو اماں عائشہ نے فرمایا اونا والے کونے اماں جی میں کچھ ہوما دے کونا میں کچھ ہوا تے دسا کونا میری تے اوقات کوئی نہیں سب کچھ تے میرا نبی ہے سب کچھ تے میرا نبی ہے اماں عائشہ نے فرمان تیرا نا کیے اماں جی میرا نا اویس کرنی ہے میرا نا اویس کرنی ہے اماں عائشہ صدیقہ نے فرمایا اے آنے والے پوچھنا کی ہے اے نبی کریم دا دیدار کرنا ہے میں اپنے آقا کریم نو ملنا ہے میں نے اپنے آقا دی زیارت کرنی ہے اماں عائشہ نے فرمایا آنے والے نبی کریم دے گھر کوئی نہیں عاشق دیاں چیخاں بج گئیاں عاشق رو کے کہنا اماں تھوڑے پیران دی اجازت ملی ہے میں دن نبی ویکھن آیا اماں سیر تے ہو جاؤ پردے تے ہو جاؤ میں او چار پئی ویکھنا چاہنا وا میں اس مقام نو ویکھنا چاہنا وا اس بسترے نو ویکھنا چاہنا وا اس جگہ نو ویکھنا چاہنا وا جتے میرے آقا انور آرام کر دے رہے نے عاشق ٹارا مارے دا اگے
ٹریا اما عائشہ نے ویکھیا ایک عاشق والاں وچ گرد و غبار پرانا جہان لباس پایا وہ عاشق اکھیاں چوں نیر وگا کے ٹری آ رہا انہیں حجر انور دے آ کے اندر زیارت کی دی کدی مصطفیٰ دے جبے نو چمدا ہے کدی مصطفیٰ دے بسترے نو چمدا ہے عاشق ٹارا مار کے ٹریا اپنی ہوا دے کے ٹریا جدو پنے نکل لگا اما عائشہ نے آکے وہ جان والے ذرا رکو جا نبی کریم آ جاندے نے حد کیتی اما جی اینی اجازت کوئی نہیں پیچھے ماں نبی نہیں ہے پیچھے ماں ماری ہے پیچھے ماں ضعیف ہے پیچھے ماں بیمار ہے ماں نال وعدہ کیتا ہے عاشق ٹریا تھوڑی دیر تو بعد میرے آقا بھی آ گئے حضور نے فرمایا عائشہ کوئی آیا سی جسوں نے آیا سی عاشق آیا سی انج دیاں ٹارا چھڑ کے گیا ہے انج دی تڑپ چھڑ کے گیا ہے سونے حال بھی خوشبوئیں ہوندیاں نے صحابہ نو میرے نبی نے آکھیا صحابہ جا کے ویکھے آجے میرا عاشق کتھے میں صحابہ کہنے سونیا نہیں ملے وہ لگدا چلے گئے نے اما عائشہ نے حضور دی بارگاہ وچ عرض کی سونیا اے کون ہے میرے آقا نے فرمایا ماں جی نبی نہیں بیمار ہے ماں دی آنکھیں لگ کے ٹائم تھوڑا ملیا ہے ملن مینوں آیا ہے ٹائم تھوڑا ملیا ہے ملن مینوں آیا ہے تے سونیا رک جاندا آکھے ماں دا حکم ہے کہ پترا انہیں پیر لگنے نہیں آ جاویں انہیں پیر جاندے او ماں دا تابعدار ہے ماں دا حبدار ہے ادو میرے کریم نے فرمایا عائشہ ایڈیاں شانہ والا ہے رات بھی نماز پڑھدا ہے سویرے روزہ رکھدا ہے ماں اگے بولدا نہیں اے دے اوتے مدینے والا بھی راضی ہے او خدا بھی راضی میرا گھر کوئی نعرے شریعت روایت کو نہیں ہونا زندہ بھائی ماشاءاللہ ادھر نا خواجہ صاحب ماں کو لو پہنچے نا کنڈی جو کھلی باروں تے آکے نا ماں دی قدمی بہ گئے ماں ہی ہوندی قدمی بیٹھے نا تو رو پہ ماں کے پتر نبی ویکھ آیا توجہ نبی ویکھ آیا اما نبی کریم نہیں ویکھے تو عاشق ٹارا مار کے رہا تے پتر رک جان دو تھوڑی دیر رک جان نبی کریم دا زیارت کر کے آ جان دو دیدار کر کے آ جان دو اما وعدہ کیتا سی تو اجازت فرمائی سی کہ 4 پیر آؤندے تے 4 پیر جاندے لگنے نہیں تے کہ ماں دا نافرمان نہ ہو جان ماں نے نہ اٹھایا قدماں چ گودی چ بٹھایا سر تے پیار کیتا تے خواجہ صاحب دی ماں نہ بولی ادھر لے پرونے دنیا ہیں بولو سبحان اللہ خواجہ صاحب رحمت اللہ علیہ اماں نے فرمایا پترا آج کی ہویا نبی دا زیارت نہیں ہوئی نبی دا دیدار نہیں ہویا میں ماں دعا دینی اے دعا دینی کہ سارا جگ محمد دا ذکر کرے گا محمد نو آوازاں مارے گا تے محمد تیریاں گلاں کرے گا ادھوں خواجہ صاحب رحمت اللہ علیہ اماں نے فرمایا پترا تو ماں دیاں راکھیاں کرنا ہے ماں دے تابعداری کرنا ہے میں ماں دعا دینی نبی تینوں یاد کرے گا تو نبی نو یاد بیا کرنا تے میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا ماوا والے او ماوا دے کولے تھوڑا ذوق تو ہٹ گیا ماوا یہ بڑا ٹھنڈ پاندی ہے ماوا والے او ماوا دے کولے سے فریاد لے جاندے مویا ماوا والے رو رو آپے
چپ کر جاندے وہ پوچھنا جے نبی کریم علیہ السلام دے عاشق کولوں ماں دا ادب اج ماں کو آوے تے پتر انج کر کے منہ کر لیندا ہے اج بابا جی کماندے نے منہ انج کر لیندا ہے تے میں ویکھیا ہے جڑے ماں باپ دے نافرمان ہوندے نے وہ بڑے بدبخت ہو جاندے نے وہ عروج تے مل جاندا ہے بلندیاں تے مل جاندیاں نے پر اگے کم نہیں چلدا تے جنہاں واسطے ماں باپ دی دعاواں آ جاندیاں نے جنہاں تے بابا بھی راضی ہو جاندا ہے جنہاں تے ماں بھی راضی ہو جاندی ہے وہ دن دگنی رات چگنی ترقی اللہ دے دیندا ہے تے عاشق بول کے کہندا ہے عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں بولو عظمتاں کی ماں دیاں تھارے دیندیاں نے دعاواں نہیں دیا پوچھ لو حسن کولو پوچھ لو نبی دے بڑے پتر کولو پوچھ لو میں لے کے جانا تسی بولو آخری جملے نا بولو تو سی نا بعد آیا دب پوچھے آجے نبی دے دو تھرے کلو حسن کلو پوچھو ایک دن سیدہ سیدہ فاطمہ الزہرا کھانا کھا رہی نے امام حسن بھی بیٹھے نے امام حسین بھی بیٹھے نے حسین ماں دینا لک میں تروڑ کے کھا رہے حسن نہیں کھاندے اماں جی نے ایک دن ویکھیا اماں جی نے 2 دن ویکھیا اماں جی نے 3 دن ویکھیا ایک دن حسن نو کہن لگیاں سیدہ زہرا پاک حسن پترا حسین میرے نال کھانا کھاندا ہے تسی کیوں نہیں کھاندے ادھو امام حسن نے فرمار کی دی اماں میرا دل کردا ہے کہ میں بھی توڑے نال کھانا کھاواں پتہ نہیں کیوں نہیں کھاندا اے حسن پترا وجہ کی ہے اے اماں جی وجہ ایوے تسی کھانا تروڑ دے ہوو لکمہ لیندے ہوو او لکمہ توڑا دل کردا ہوئے او لکمہ میں تروڑ لواں میں بھی بے ادبی سمجھنا وا تے عاشق دی بارگاہ قلم اٹھا کے کہنے عظمت لے نبی بھول نہ جانا لوگو عظمت اینجی ادھر گونج پا کے آکھو عظمت لے نبی بھولنا بولنا نا عظمت لے نبی بھول نہ جانا لوگو عظمت لے نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں عظمت لے نبی بھول نہ جانا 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 عظمت لے نبی وہ بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا کسے ڈب کھڑپے دے پیچھے نہ لگے آجے عظمت لے نبی بھول نہ جانا لوگوں عظمت
کسے دو نمبر پیچھے نہ لگیا جے عظمت آل نبی بھول نہ جانا لوگو کہ جا ایتھو پڑھدا ہوئے جرا ایتھو مندا ہوئے او دے پیچھے نہ لگیا جے عظمت آل نبی اللہ توڑے ذوق نے سلامت رکھی انجی عظمت آل نبی بولنا کسے دو نمبر گل نہیں کر دے جرا ایتھو پڑھ دائے اسی تے ایتھو پڑھنے نبی دی آل دے بھی ہو بدارا نبی دے یارہ دے بھی ہو بدارا نبی دی اہل بیت نبی پیار کرنے نبی دے صحابہ نال بھی پائے کرنے او سنی ہوئی ہوندہ جرا صحابہ نال پیار کر دے جرا اہل بیت نال پیار کر دے او بلکہ انجی آندہ عظمت آل نبی بولنا جانا اے لوگو دیکھنا غیر کی باتوں میں نیانا اسی سنیاں اسی کیاں او بولو یار اسی کیاں آسان کسی کو سیٹیفکیٹ لے کے سائنس سگنیچر کر کے نہیں اہل بیت ذکر کرنا یا ایسا کچھ ٹیمپ نہیں لوا کے صحابہ نے ذکر کرنا یکم محرم نو فاروق اعظم دی شہادت ہے 18 ذی الحجہ نو عثمان غنی دی شہادت ہے اسی صحابہ دے بھی حبدار ہاں تے اہل بیت دے بھی حبدار ہاں یہ دو نمبر نو تے سی سمجھ دی کون نہیں نہ ساڑھے کو نہ پرچیاں لے کے یہاں تک ساڑھے کو نہیں ہوندہ اسی نبی دا ذکر کریے نبی دا یاران دا کریے نبی دی اولاد دا کریے اسی انج کرنے تن من دن سونے اے جند بھی تیرے صدقے ملیے سب کچھ تیرے صدقے ہی ملے ہیں دعا کرو اللہ تعالیٰ آجری محفل کی تھی ختم پاک دی مالک قبول تو منظور فرما لے اللہ تعالیٰ یہ ذکر اہل بیت بھی کر لے ماں باپ دی شان بھی بیان کر لی ہے مالک اجری عبدالخالق صاحب نے بیگ صاحب مالک انہوں دی زوجہ محترمہ فیصل کاشف تے بھائی محمد واجد انہوں دی والدہ اللہ تعالیٰ کروڑ ہم برکتہ رحمتانہ قبر تے نزول فرمائی جنہیں عاشقان رسول آئے ہو اللہ تعالی محبت و سلامت فرمائے یار زندہ صحبت باقی اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے آمین بجاہ سید